سب تو پہلے نمبر تے انہاں دا مقام فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، خبردار جڑے اللہ دے ولی نے انہاں دے کوئی خوف نہیں نہ ہی وہ پریشان ہون گے۔ اللہ دے ولیاں نو کوئی خوف ہے؟ بولو تو صحیح سارے، ولیاں نو کوئی خوف ہے؟ کیوں خوف نہیں ہے؟ ذرا اس گل تے غور کرنا ہے۔ ڈر تے خوف تو ہر بندے نوں ہوندا ہے۔ بڑے بندے ڈردے پے نے کل نو ساڈے نال پتہ نہیں کی بننا ہے، اگلے جہان ساڈے نال کی ہونا ہے، کل آنے والے دہاڑے ساڈے نال کی ہونا ہے۔ ہو سکتا ہے کئی لوگ ڈردے پے جی پٹرول ہور ود گیا تے ساڈے نال کی بنے گا۔ پریشانیاں نے ہر بندے نوں۔ اللہ فرماندا جڑے میرے ولی تے میرے دوست نے نا انہاں نوں کوئی خوف کیوں خوف نہیں؟ اس واسطے محدثین اکرام فرماندے نے ڈر تے خوف اونوں ہوندا ہے جڑا ماڑا ہوے، جڑا بے وس ہوے، ماڑا ہوے، او ڈردا ہے۔ تے اللہ پاک نے ولیاں نو شان عطا فرمائی ہے کہ انہاں نو اپنی طاقت تے قوت دا مظہر بنا دیتا ہے۔ بظاہر اللہ نے انہاں نو انسانی صورت عطا فرمائی ہے، لیکن انہاں دی قوت اور طاقت دا عالم یہ ہے کہ ہاتھ ولی دا ہوندا ہے۔ اللہ فرماتا ہے میرا ہاتھ ہے، قدرت خدا دی انہاں دے ہاتھ دے وچ جلوہ گر ہوندی ہے۔ اس واسطے انہاں نو کوئی ڈر خوف نہیں ہوندا۔ لوکی تو سمجھدے نے بھی یہ تو شاہی کوئی نہیں ہوندے جی، انہاں دی حیثیت ہی کوئی نہیں۔ بھئی قرآن پاک پڑھو گے تو تانوں پتہ لگے گا نا انہاں دا مقام کی ہے، انہاں دی شان کی ہے، اور اللہ پاک نے انہاں نوں کنیاں طاقتاں عطا فرمائیاں نے۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ نے انہاں نوں یہ طاقت عطا فرمائی ہے کہ جتھے دنیا دیا ساریاں طاقتاں بے وس ہو جاندیاں نے، اوتھوں جا کے اللہ دے ولی دی طاقت دا اظہار ہو رہا ہوندا ہے۔ سنو قرآن پاک نے دو تین مثالات تو عرض کرنا، توجہ ہے نا، بات گل سمجھ آ رہی ہے؟ توجہ فرمانا۔ سیدنا سلیمان علیہ السلام کو اللہ پاک نے بہت بڑا لشکر، بہت بڑی حکومت سلطنت عطا فرمائی سی، اور آپ دے لشکر دے وچ جن بھی شامل نے، انسان بھی شامل نے، پرندے بھی شامل نے۔ وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ سارے انہاں دے 300 میل تائیں انہاں دا لشکر جڑا ہے نا وہ پھیلایا ہوندا سی، تے آپ باقاعدہ روزانہ حاضری لا دے سی اپنے لشکر دی۔ ایک دن آپ نے ویکھیا کہ ہدہد موجود نہیں ہے۔ ہدہد آپ دا بڑا لاڈلا پرندہ سی، آ جڑا لمبی جی چونچ والا تسی ویکھیا ہوے گا، شہریاں نوں پتہ نہیں ہوندا، دیہاتی لوگ جاندے ہوندے نے، درختاں دے وچ سوراخ کرن والا۔ اونوں آپ نے ویکھیا نا کہ وہ غائب ہے، آیا نہیں، پوچھا مالی ارل ہدہدا ام کان من الغائبین، کہ وہ کیوں نظر نہیں آ رہا، کدھر گیا ہے، غائب کیوں ہو گیا، کیوں نہیں آیا؟ فرمایا واپس آوے گا تو میں انہوں بڑی سخت سزا دے گا، یا کوئی معقول کوئی عذر بہانہ دسے گا تو موڑ بچ سکے گا، ورنہ آوے گا تو میں انہوں بڑی سخت سزا دینی۔ جدو تھوڑی دیر گزری تے ہدہد پرندہ جڑا آپ دا لاڈلا پرندہ سی آپ دی بارگاہ وچ حاضر ہویا تے بڑا ڈردا ڈردا آیا، تے انج گردن جھکا کے تے پہلے پرندہ باقیوں کو پوچھا بھی کہ سلیمان علیہ السلام زیادہ غصے ہی تے نہیں ہے، انہاں کہا نہیں گل خیر ہے، تے ایਂ بڑا ڈردا ڈردا جدو کول پہنچیا نا تے انہیں آپ دی گل شروع کی، آپ نے ان دی ساری گل سنی، انہیں بڑی لمبی گفتگو کی تھی، سارا قرآن پاک وچ واقعہ موجود۔ انہیں کہا جی میں ایک جگہ تے گیا سا ملک سبا وچ، اوتھے خاتون ہے تے بڑا لمبا چوڑا دا تخت ہے، تے مینوں بڑا افسوس ہویا ہے کہ او لوگ خدا دی پوجا نہیں کردے، او پوجا کردے نے تے او سورج دی پوجا کردے نے، چند دی پوجا کردے نے، ستاریاں دی پوجا کردے نے۔ مینوں بڑا افسوس ہویا کہ انسان ہو کے اپنے رب تو اتنے غافل ہو گئے نے کہ پوجا ہی انہاں غیر دی شروع کر دیتی ہے، کاش کہ وہ رب دی عبادت کرن لگ پون۔ جدو ہدہد نے گل کی تھی آپ نے ان دی ساری گل سنی۔ ایک دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ ایک بندے دے نال بڑے غصے ہو گئے تے وہ گل کرن لگا، آپ نے میں تیری گل ہی نہیں سننی۔ انہیں عرض کی تھی حضور یہ دسو بھی تہاڈا شان زیادہ ہے یا سلیمان علیہ السلام دا؟ فرمایا سلیمان علیہ السلام نبی نے انہاں دا مقام دا۔ انہاں فرمایا بھی وہ تو غصے چ بھی ہگے سن تے پھر بھی انہاں ہدہد پرندے دی گل ساری سنی سی، تسی کیوں نہیں جی سنتے پے؟ انہاں فرمایا بھی ہاں نہیں ٹھیک ہے تو گل کر، میں تیری ساری گل سنوں گا۔ ان دی جدو گل سنی نا انہیں عرض کی تھی حضور اس طرح وہ لوگ سورج دی پوجا کردے نے۔ فرمایا میرا خط لے جا تے انہوں نے جا کے پیغام دے۔ وہ خط لے کے بڑا تفصیل واقعہ ہے، وہ خط لے کے گیا، پھر واپس آ کے انہیں پیغام دیتا جی اس طرح وہ تواڈے کول آ رہی ہے، اور اپنا لاؤ لشکر وغیرہ لے کے تے وہ تواڈے کول آن والی ہے، پہنچن والی ہے۔
تے سلیمان علیہ السلام اپنی کچہری میں بیٹھے نے تے آپ نے فرمایا کہ ایوکم یاتینی بعرشہا قبل ان یاتونی مسلمین 19-12 سورۃ نمل ہے، پورے 2 رکوع سارا یہ واقعہ اللہ نے بیان فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا جب ہدہد نے آ کے خبر دیتی تے سلیمان علیہ السلام نے فرمایا بھی کون ہے اوندا تخت میرے کو لے کے آوے اوندے پہنچن تو پہلے اتنے گل بھی پیش نظر رکھا جائے بھی ہدہد ایڈا لاڈلا پرندہ سی سلیمان علیہ السلام دا بھی آپ جڑا نا انہوں ہمیشہ اپنے نال رکھتے ہوندے سن تے بڑے بعض دفعہ خوشطبی بھی کردا ہوندا سی آپ نوں جڑا نا مختلف لطیفے تے اس طرح خوشطبی کر کے تفسیر البیان ہی لکھا ہے کہ ایک دن سلیمان علیہ السلام نے عرض کرن لگیا ہدہد پرندہ کہن لگیا حضور میرا دل کردا میں بھی تواڈے لشکر دی دعوت کراں۔ فرمایا ایڈا بڑا لشکر ہے 300 میل تے پھیلا ہے تو کیویں دعوت کرے گا؟ انہاں کہا حضور میں کر لواں۔ تے او لشکر جڑا دریا دے کنارے ادو بیٹھا سی تے او دوپہر دا وقت ہویا تے آپ نے فرمایا تو دعوت کرنی سی کدے ہیں؟ وہ کدی انج اڑدا جاوے کدی انج اڑدا جاوے، تھوڑی دیر بعد ایک چڑی لنگی تے اونوں پکڑ کے شکار کر کے اونوں 2 ٹکڑے کر کے نا تھلے دریا وچ سٹیا اونے تے سٹ کے کہن لگیا جن دے ہتھی بوٹی آندی بوٹی کھا لو باقی شوربا پی لو۔ اس طرح دا اوندا تعلق سی سلیمان علیہ السلام خوشطبی کرنی اظہار کرنا۔ سلیمان علیہ السلام نے پوچھا یار تینوں اللہ نے کی خوبی عطا کی تھی کی تیرے وچ کمال ہے؟ انہیں عرض کی تھی حضور میرے وچ کمال یہ ہے جب میں ہوا وچ اڑدا ہواں نا تے مینوں زمین دی تہہ وچ پانی نظر آ جاندا بھی کتنا دور ہے تے پانی میٹھا ہے یا کوڑا ہے مینوں پتہ لگ جاندا۔ یہ اللہ پاک نے اس پرندے نوں اتنا شعور تے عقل عطا کیتی ہے بھی فضا وچ اڑدے ہویاں اونوں زمین دی تہہ وچ یہ حدیث پاک ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مروی ہے کہ انہوں اللہ نے شان عطا کیتی ہے بھی وہ زمین دی تہہ وچ پانی دیکھ لیندا ہے بھی پانی کتنا دور ہے تے پانی میٹھا ہے یا کوڑا انہوں پتہ لگ جاندا ہے۔ مولانا روم نے بھی اس حکایت میں لکھا ہے پہلے دفتر دے وچ مولانا روم فرماندے نے جدوں حضور نے گل کیتی نا تے کوا جڑا سی نا اونے سنیا تے وہ سڑ گیا، کان جڑا سی نا جل بھج گیا تے او فوراً سلیمان علیہ السلام دے کول آ کے کہن لگیا حضور میری بھی گل سنیا جے آ کان جڑا ہے نا اے کہن لگیا کہ حضور ہدہد بڑا جھوٹ بولدا ہے اور غلط بیانی کردا پیا ہے، اے کہندا ہے میں فضا وچ اڑدا ہوواں تے مینوں زمین دی تہہ وچ پانی دا پتہ لگ جاندا ہے۔ حضور میں اپنی اکھاں نال ویکھیا ہے کئی دفعہ زمین دے اوتے جال لگیا پیا ہوندا ہے ارے اس جال دے وچ پھڑکدا پیا ہوندا ہے، جال شکار ہویا پیا ہوندا ہے، جنوں زمین دے اوتے پیا ہویا جال نظر نہیں آندا اونوں زمین دی تہہ دے وچ پانی کیویں نظر آ جاندا ہے؟ کون نہیں جے سمجھ آئی گل کہ سمجھ آ رہی ہے بھی جڑے نو زمین دے اوتے پیا ہویا جال نظر نہیں آ رہا کہندا بھی میں زمین دے وچ ویکھ لینا۔ اے اج کل دے جڑے جہلمی تے منن والے تے نوجوان نسل دے ولیاں دے تے ہی اعتراض کرنے ویکھو جی اگر ولیاں وچ طاقت ہوندی تے انج کیوں نہ کر لیندے تے اے کیوں نہ کر لیندے، طرح طرح دے اعتراض یوٹیوب تے ویڈیو بنا کے تے ہر وقت جناب فتنہ فساد پھیلائی بیٹھے نے یہ تو شے ہی کوئی نہیں یہ تو جاندے ہی کچھ نہیں تو کچھ کر ہی نہیں سکتے۔ میں کہ ایو اعتراض جڑے اج کل دا نوجوان کسے گمراہ بندے دے پیچھے لگ کے جڑا ولیاں دے تے اعتراض کردا پیا ایو ہی اعتراض کوے نے آ کے کیتا سی ہدہد دے اوتے، لیکن سلیمان علیہ السلام فرمان لگے ہدہد تیرے تے اعتراض ہو گیا تو ذرا جواب دے تے ہدہد نے کوئی جواب دیتا۔ سنو ایتھے مثنوی شریف دا ایک شعر رومی فرماندے نے کہ ہدہد نے جواب دیتا کہنے لگیا کہ زاغ کو از حکم مولا منکر است، زاغ کو از حکم مولا منکر است، ور ہزاراں عقل باید کافر است۔ ہدہد کہنے لگیا حضور ہے جڑا کان ہے نا یہ خدا دی تقدیر دا منکر ہے، از حکم مولا منکر است، اللہ پاک دے حکم دا کی ہے منکر ہے، خدا دی تقدیر نو یہ نہیں مندا۔ وار ہزاراں عقل باید کافر است، بھاویں بڑیاں عقلاں رکھن والا ہے بڑا زیرک تے دنا شمار ہوندا ہے لیکن کافر ہے کیونکہ خدا دی تقدیر نو نہیں مندا۔ نے کہا عرض کیتی حضور جڑا میں فضا دے وچوں پانی ویکھ لینا نا او میرے رب نے مینوں خوبی تے کمال عطا کیتا ہے، تے جڑا مینوں جال پیا نظر نہیں آندا رب دی تقدیر آ جاندی ہے، تے جتھے تقدیر آ جاوے اوتھے پھر تدبیر نہیں چلدی، او رب دا حکم ہے، رب دی تقدیر دے اگے سر تسلیم خم کرے گا بندہ۔ حضور سائیں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمان سائیں اکثر مجلس پڑھتے ہوندے سن، پہلی مجلس حضور غوث پاک دی یہ ہے
آپ فرماتے ہیں جدو نزول تقدیر دا وقت آوے نا تے مومن جڑا ہے وہ لیما بل کیفا یہ نہیں آتا بھی کیوں ہویا تے کیویں ہویا تے نہیں سی ہونا چاہیے. مومن آتا بلا میں حاضر ہاں میں حاضر ہاں میں حاضر ہاں جویں تیرا حکم ہوے میں حاضر ہاں. لجپالا نے دا ترجمہ کیتا ہے. حضور سائیں شیرن پاک فرماندے نے کہ میم مکھ نہ موڑا او توڑے دکھ ستاون. میم مکھ نہ موڑا توڑے دکھ ستاون. جنہ دکھاں تھی پایا سکھی گھول گھماون. میم مکھ نہ موڑا توڑے دکھ ستاون. جنہ دکھاں تھی پایا سکھی گھول گھماون. اور یار دکھاں تھی ملدا سکھی پے پچھتاون. جدا ڈھول گل لاوے دکھ دور ہو جاوے. جدو خدا پاک دا حکم آ جاوے نا تو اتھے سر تسلیم خم کرنا پہنے. ہن اج کل دے لوکی بھی اعتراض کرتے ہیں جی امام حسین پاک اینیاں شاناں دے مالک سن تے مولا علی پاک مشکل کشا ہوندے تے اپنے بچے نو کیوں نہ بچا لیندے, اپنے بیٹے نو کربلا وچ بچا کیوں نہ لیندے. تے اے پتہ لگدا ہے بھی انہاں دی طاقت ہی کوئی نہیں تے انہاں دے اختیار ہی کوئی نہیں. تے میں تانوں یہ گل کیتی ہے بھی اللہ دسنا یہ چاہندا ہے کہ جڑے میرے ولی بن جاون دوست بن جان انہاں نو پھر کسے چیز دا ڈر خوف سوائے خدا دی ذات تو انہاں نو کسے دا ڈر خوف نہیں ہوندا. اس واسطے کہ اللہ نے انہاں نو طاقت عطا فرمائی ہے بھی بظاہر ہاتھ انہاں دا ہوندا ہے طاقت میرے رب دی کار فرما ہوندی ہے. اگر بلے شاہ صاحب دا ایک شعر سنو گے تو پورا مضمون بلے شاہ صاحب نے بڑے آسان لفظاں وچ بیان فرما دیتا ہے. اسے گل نو سمجھایا ہے. یہ واقعہ کربلا دی طرف اشارہ فرمایا آپ نے. آپ بلے شاہ صاحب فرماندے نے کہ اس عشق دی ریت جہاں تھی جدا. اس عشق دی ریت جہاں تھی جدا. نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا. جتھے چوندا جھکا دیندا عاشق دا سر. نہ کعبہ تے نہ کربلا ویکھدا. جتھے چوندا جھکا دیندا عاشق دا سر. نہ کعبہ تے نہ کربلا. جتھے حکم آ جاوے نا مالک دا تے محبت اس نو کیا جاندا ہے بھی اوتھے پھر بندہ یہ اعتراض نہیں کرے گا بھی حکم کیوں آیا ہے تے نہیں سی آنا چاہیے. نہیں, یہی تو انہاں سانو دسیا ہے بھی مالک دا حکم آوے تے سر تسلیم خم کرنا ہے. سیدنا سلیمان علیہ السلام نے جو فرمایا بھی کون ہے جڑا اوندا تخت لے کے آوے, بڑا مشہور واقعہ تسی کئی باری علماء کو سنیا ہوگا. میں صرف طاقت تانوں دسنا چاہنا کہ ولی دی ہاتھ دی طاقت کنی ہوندی ہے. جن اٹھ کے بولیا حضور میں لے کے آنا. قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک. میں کنی دیر لے آویں گا. کہنے لگا حضور تہاڈی محفل مجلس برخاست ہون تو پہلے تہاڈی تقریر ختم ہون تو پہلے میں لے آواں گا. سلیمان علیہ السلام صبح تو لگ کے زور دی نماز تائیں آپ مجلس فرماندے ہوندے سی تے انہیں عرض کی حضور اس ٹائم کے درمیان میں لے آواں گا مجلس ختم ہون تو پہلے. تو سلیمان علیہ السلام فرمان لگے نہیں میں نے پھر بھی پوچھ لین دے. آپ اگر چاہن دے کہندے بھی جا ٹھیک ہے چلو اجے تو انہیں دیر نال پہنچنا ہے تو جا لے آ محفل ختم ہون تو پہلے لے آویں. لیکن لوگوں نے پھر یہ آکھنا سی بھی جنہ دی طاقت ٹھیک ہے اسی مننی ہے تے ولیاں دی طاقت اسی نہیں مندے. سلیمان علیہ السلام کو پتا سی اس واسطے فرمایا بھی ٹھیک ہے تیری بھی طاقت اپنی جگہ تے لیکن مینوں اس تو بھی پہلے چاہیے. آج کل لوگ جنہ دی طاقت ساری مندے ہیں آندے جن دی بڑی طاقت ہوندی دیو وچ بڑی طاقت ہوندی. کئی لوگ جن قید کرن دے پیچھے لگے رہندے کہ جن ساڈے قابو چ آ جان بڑی طاقت والے ہوندے نے. میں کہا یار لجپالا نے سانو آکھیا بھی اپنے آپ نو قید کیتا کر تے اپنا جڑا نفس امارہ دی خواہشات دے پیچھے لگیا رہنا نا اے خواہشات تو آزاد ہو جاوے گا تے اللہ دی محبت دا قیدی بن جاوے گا. اللہ پاک تینوں سب تو وکری طاقت عطا فرما دے گا. انہاں دی طاقت دا کوئی اندازہ ہی کوئی نہیں. فرمایا میں نے اس تو پہلے چاہیے ہن جنہ دی طاقت ختم ہو گئی اوتھے جنی مخلوق موجود سی ساری بے بس ہو گئی. ہن اوتھے بولے نے تے اللہ دے ولی بولے. قرآن دی آیت سنو اللہ فرماندا قال الذی عنده
علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک. اس وقت اللہ والے اٹھے نے اور وہ بولے جنہاں نو اللہ نے کتاب دا علم عطا فرمایا سی. انہیں کہا حضور میں لے کے آواں گا. کنی دیر ہے؟ فرمایا تھوڑی اکھ جھپکن تو پہلے لے آواں گا. قبل ان یرتد الیک طرفک. ان دا ترجمہ یہ بندا ہے کہ حضور تہاڈی نظر میرے تے پوے تے بس میں اس وقت لے کے حاضر ہو جاواں گا. قبل ان یرتد الیک تہاڈی اکھ واپس جان تو پہلے میرے تے نظر پوے گی. دسنا چاہندے نے حضور کمال میرا کمال نہیں ہوے گا، تہاڈی نظر دا کمال ہوے گا. یہ نظر دا کمال ہوے گا. بس یہ نظر دے نال ہی سارا فیضان چلدا پیا ہے. اور علامہ اقبال فرماتے ہیں نا فقط نگاہ سے ہوتا ہے فیصلہ دل کا، نہ ہو نگاہ میں شوخی تو دل بری کیا ہے. مادر نظر نال اتنا کمال کہ دل دی دنیا جتھے کوئی دنیا دی طاقت نہیں پہنچدی اوتھے ایک نظر دا کمال ہوندا ہے کہ نظر پہ جاوے تے سارے کفر ختم ہو جاندے نے. اللہ نور ایمان بھی عطا فرما دیندا ہے، نور محبت بھی عطا فرما دیندا ہے. ایک نظر وہ نصیب ہو جاوے نا، اس نظر دا ایک کمال ہے. جنہاں نو نصیب ہوئی ہے وہ لوکی جنہاں کسے ولیاں نو نہیں نہ انہاں دی زیارت کیتی یا انہاں دی ملاقات دا شرف حاصل نہیں ہویا. حضرت میاں شیر محمد شرک پوری رحمۃ اللہ علیہ کو ایک بندہ بیٹھا تے گل کرے پیا کہ حضور میں فلانے کول بھی گیا تو فلانے نے بھی ویکھیا ہے تو فلانے نے بھی ویکھیا ہے. تو انہاں فرمایا کسے تینوں بھی ویکھیا ہے کہ نہیں ویکھیا؟ کسے تینوں بھی ویکھیا ہے نا. کسے دی نظر تیرے تے بھی پہ جاوے آ تے تیری بھی بگڑی سمجھ جاوے تے تیرے بھی دل نو اللہ پاک وہ نور عطا فرما دے. ہن لوکی ظاہری دنیا دی مادی طاقت نو مندے نے، اے نہیں مندے بھی اے جڑا سب تو اوکھا کام تے ہے نا بندے دے دل نو صاف کرنا، دل دے وچوں سارے کفر ختم کرنا ہے. جنیاں برادریاں تواڈے آسے پاسے ہیں نے انہاں ساریاں برادریاں دی تسی ہسٹری پڑھ کے ویکھو. انہاں ساریاں برادریاں نو مسلمان کیتا ہے، کلمہ پڑھایا ہے تے اللہ دے ولیاں نے کلمہ پڑھایا ہے. حضور بابا صاحب نے کلمہ پڑھایا، وٹو برادری نو، سہو برادری نو، سارے بابا صاحب نے کلمہ پڑھایا. رائی برادری نو حضور داتا صاحب نے کلمہ پڑھایا ہے. میں کیا اے دنیا دیا طاقتاں جنہاں نے تسی طاقت سمجھی بیٹھے جے تو کام ہی کوئی نہیں ہے. سب تو اوکھا کام ہے تو دل نو بدلنا ہے نا. تے جے دل دے اوتے نظر پیندی ہے اللہ دے ولی دی نظر پے جاوے تے اللہ پاک اس دل نو نور ایمان عطا فرما دیندا ہے. لجپال فرماندے نے سعد صاف کر ڈٹھی ہاتھی نظر صفائی، سعد صاف کر ڈٹھی ہاتھی نظر صفائی، کیتی دل مردی ہاتھی دور سے آئی. شیشہ صاف جا ہویا او دس سے غیر نہ کائی، ڈھولا نور وجہ اللہ چمکے ہر ہر جائے. سعد صاف کا ڈٹھی ہاتھی نظر صفائی. مند نظر مبارک انہاں دی پئی تے دل نو اللہ پاک نے وہ نور تے صفائی عطا فرما دیتی کہ او تخت اک جھپکن تو پہلے لے کے حاضر ہو گئے. کڈا بڑا تخت سی. مفسرین نے لکھا ہے 2 مہینے دی مسافت تے، یعنی 2 مہینے جان تے لگدے نے، 2 مہینے آن تے لگدے نے. اینا دور او تخت پیا ہے اور او تخت 80 گز لمبا ہے، 40 گز چوڑا ہے. پھر اندر تے کرسیاں لگیاں ہوئیاں نے، وزراء مشیر سارے. پھر انہوں جناب تالیاں دے نال جکڑیا ہویا ہے، بند کیتا ہویا ہے. اندر تے بڑے سخت پہرے لگے ہوئے نے، ہیرے جواہرات سونے دے نال او لدیا ہویا. ایڈا قیمتی تخت اکھ جھپکن تو پہلے لے کے آ گئے نے کہ قصہ کہانی نہیں، رب دا پاک کلام ہے. اگر سلیمان علیہ السلام دی امت دے ولیاں نو یہ طاقت عطا فرمائی اللہ نے کہ حضور دی امت دے ولیاں نو عطا نہیں فرمائی. کونی جے سمجھ آ رہی گل؟ بس اے لوگاں نے ایک وتیرا پکڑ لیا جتھے 4 بندے بمن گے. اگے تو ہوندا سی نا کوئی روحانیت دی گل ہوندی سی تے کوئی محبت دی گل کردے سن. تے ہن جناب والا اے سوشل میڈیا دے ذریعے اتنا فتنہ عام ہو گیا جتھے کوئی بوے گا کہ نہیں جی انہاں دی طاقت ہوندی تے اج پچھلے دن اسلام آ گیا سی تے پانی نہ روک لیندے جی داتا صاحب جڑا نا او دریا راوی نہ روک لیندے جی. میں کہا اے تے انہاں دے اعتراض تانوں یاد رہ گیا ہے تے آپ دے کرتوت نہیں یاد ہے بھی جڑے کرتوت اسی کردے پے ہاں تے ساڈے اعمال دا نتیجہ جڑا ساڈے سامنے آندا پیا. جب میں کہتا ہوں الہی میرا حال دیکھ، حکم ہوتا ہے اپنا نامہ یا اعمال دیکھ. ساڈے وچ ایتھے اتنی بے راہ روی عام ہو گئی ہے، اتنی زیادہ جناب والا قتل و غارت ہے، رشتہ داراں دا حق کھا جانا، ایک دوسرے تے ظلم کرنا. نہ 30 روپیاں دی خاطر بندے نو مار دیندے نے، بندے دی قدر ہی نہیں رہی.
ਇਹ ਤੁਹਾਡੇ ਕਸੂਰ ਦੇ ਵਿੱਚ ਚੰਦਨ ਪੈਂਦੇ। ਇਹ ਜਦੋਂ ਹਾਲਤ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਫਿਰ ਵਲੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕਰੀਦਾ, ਆਪਣੇ ਅਮਾਲ ਨੂੰ ਦਰੁਸਤ ਕਰੀਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਂਦਾ ज़हरल फ़साद फिल बर्र वल बहर बिमा कसबत। ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਜਿਹੜਾ ਕੁਝ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਜੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਕਰਤੂਤਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਕਰਤੂਤ ਛੱਡ ਕੇ ਰਾਹੇ ਰਾਸਤੇ ਆ ਜਾਓ, नेक ਰਸਤੇ ਤੇ ਚੱਲ ਪਵੋ। वमा नुरसिलु बिल आयाति इल्ला तखवीफा। साईं लजपाल फरमांदे हुंदे सन अल्लाह पाक अजमाइश इस वास्ते करदा है कि तुहाडा मुंह मेरे लिए हो जाए, तुहाडा मुंह मेरे लिए हो जाए। एक बारी आप मजलिस पाक फरमांदे पे ते आपने आयत करीमा पढ़ी, अल्लाह पाक फरमांदा है अलम यानी लिल्लज़ीना आमनू अन तख्शा कुलूबुहुम लिज़िक्रिल्लाह। तर्जमा करन लगे फरमान लगे उलमा बैठे ने सादे लफ्ज़ां च तर्जमा सुनो तो ये बनेगा कि अल्लाह पाक फरमांदा है मोमिनो अजे वो वक्त नहीं आया कि तुहानू रब भी चेते आ जाए, तुहानू अल्लाह पाक भी चेते आ जाए। ये तुहाडी हालत बन गई, हर वक्त मादा परस्ती का ख्याल, हर वक्त सुबह शाम जड़ा है ना हर वक्त दुनिया का ख्याल। तो जो बंदा दुनिया की मुहब्बत इन्ना ज्यादा गरक हो जाए तो फिर इस तरह के अजमाइशा इम्तिहान आते रहते हैं। बस अल्लाह पाक सानू सच्ची तौबा नसीब फरमा देवे और दिलों अल्लाह पाक सानू अपनी बारगाह दा रजू नसीब फरमा देवे। इंशाअल्लाह परेशानियां भी दूर हो जाएंगियां, दोवां जहानां दी कामयाबी भी अल्लाह अता फरमा देवेगा। आस्ताना आलिया खरेपड़ शरीफ, आस्ताना आलिया खरेपड़ शरीफ, आस्ताना आलिया खरेपड़ शरीफ। जदों तख्त लैके हाजिर हो गया ना, अख झपकन तो पहले लैके आ गया तो सुलेमान अलैहिस्सलाम का जुमला देखो अगे कितना खूबसूरत जुमला है। फरमाया लियबलुवनी अशकुर हादा मिन फजल रब्बी लियबलुवनी अशकुर अम अकफर। मैं मेरे रब का फजल है, ये मेरे रब का फजल है। शुरू तो मैं तकरीर तुहानू कहा सी बई नेमतां तो अल्लाह सारिआं नूं अता फरमांदा है, लेकिन शुक्र कोई कोई करता है। शुक्र की हुंदा है? साईयां ने एक दिन फरमाया सी कि शुक्र की तारीफ ये है कि जिस मालिक की तरफों नेमत अता हुई होवे ना मुंह ओंदे ले हो जावे तो वही शुक्र हुंदा है। बंदा ये ना आखे भी मेरी मेहनत का नतीजा है तो मेरे कमाल का नतीजा है तो मैं मेहनत बड़ी की है। फरमाते सन नहीं, शुक्र इस चीज का नाम है कि बंदा अपनी मेहनत ना समझे, रब का फजल समझे। तो बंदा ये जुमले बोलेगा तो अल्लाह पाक उसनूं शुक्र की तारीफ दे विच शामिल फरमा के उन्होंने शाकिरीन ही शुमार फरमा लवेगा। लियबलुवनी अशकुर अम अकफर। फरमाया मेरे रब का फजल है, अल्लाह पाक मैनू आजमांदा पिया है कि मैं उसकी नाशुक्री करना या उसका शुक्र अदा करना। इस वास्ते जिहड़े अल्लाह वाले होवन ना वो कदे भी इस तरह के जुमले नहीं बोलणगे भी जिंदे च कोई नाशुक्री वाले कोई अल्फाज होण। वो हर वक्त मालिक का शुक्र अदा करनगे, वो हर वक्त यही कहणगे कि साडा कोई कमाल नहीं है, ये सारा फजल है तो साडे रब का फजल है। यही तो फर्क है। तुसी सारी जिंदगी जिहड़े हज़ूर साईं सरदार अहमद पाक नूं मिलदे रहे ने, जनाब दे कोल हाज़र हुंदे रहे ने, मजलिसां सुनते रहे ने, उन्हां सारिआं नूं इस गल दी तसल्ली ते यकीन है भी बड़ी बड़ी करामात उन्होंने साइयां दी वेखियां होणगियां। लेकिन जदों साइयां दे सामने इजहार किसे कीता है हज़ूर मैं आ वेख ते साईं फरमांदे नहीं ये मेरे रब दा फजल है। ऐं जनाब अपने आप नूं मिटाना ते आजिज़ी ते इनकिसारी ये है नबियां दी तालीम। ये वो तालीम है जिहड़ी दिल दा नूर हुंदी है। जिहड़ा अल्लाह पाक वो दिल नूं नूर अता फरमांदा है ते फिर उत्थे मैं नहीं रह जांदी, उत्थे फिर ये नहीं हुंदा भी मैनू बड़ा कमाल है तो मेरे च बड़ी खूबी है। वो जिन्ना जिन्ना अपने आप को मिटाते जाते हैं अल्लाह पाक उन्ना ज्यादा उन्होंने मुकाम मरतबा अता फरमांदा है। हज़ूर साईं सरदार अहमद पाक ने तो सारी जिंदगी आजिज़ी दी इंतहा कर छड्डी भी आपने थल्ले बहना पसंद फरमाया, थल्ले बहंदे रहे चटाई दे आप जनाबे वाला हुजरा मुबारक बहना या मस्जिद या इत्थे ही दरवेशा ने जदों जाना जनाब हर वक्त दस्तियाब ते हर वक्त जनाब की ज़ियारत ते उन्होंने मिलना ते एक गल ते एक जुमला जनाब दा सुनदे सी ते सारी जिंदगी वास्ते वो दिल नूं मुनव्वर फरमा देंदे सी। वो पंजाबी कहंदे ना मेरे पीर दी इक्को रीत या हुजरा ते या मसीत, या हुजरा ते या मसीत, मस्जिद जाना है या हुजरा मुबारक विच बहना। और यही हर वक्त मालिक दा फजल मालिक दे जिहड़ा कोई बंदा कोल बैठा है उन्होंने यही कहना है भी रजू अल्लाह ले करो। और हर दुआ दे विच कहना है कि मालिक साडे दिलां दा मुंह अपनी पाक जात अल्ले करके साडे गुनाहां नूं माज़ करम दे नाल माफ़ फरमा दे। ये मैं इस जुमले की तफसीर अर्ज करदा पिया जिहड़ा सुलेमान अलैहिस्सलाम ने फरमाया हाज़ा मिन फज़ल रब्बी, ये मेरे रब दा फजल है।
اور میرے رب نے مینوں آزمایا ہے کہ میں اس دی ناشکری کرنا یا میں اس کا شکر ادا کرنا۔ وہ تخت لے کے حاضر ہو گئے کہ اللہ پاک نے اگر سلیمان علیہ السلام دے امت دے ولیاں نو یہ طاقت عطا فرمائی ہے تو اللہ پاک نے حضور دے امت دے ولیاں نو بھی بڑیاں طاقتاں عطا فرمائیاں نے، بڑی شان عطا فرمائی ہے۔ حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماندے نے میں ایک جگہ تے جا رہا سا تے میں ایک برساتی ندی عبور کیتی، پانی دے وچوں لنگھیا تے شہری سن شیخ سعدی جدوں جنگل دے وچوں گزر رہے سن تے فرماندے ویکھیا تے ایک بندہ جڑا نا بالکل کمزور جا او شیر دے اوتے سوار ہے۔ یہ شیخ سعدی لکھتے ہیں کہ شیر دے اوتے بندہ بیٹھا میں ویکھیا تے ہاتھ چ نے سپ پکڑیا سی تے سپ نو بطور ڈنڈے دے استعمال کر رہا سی تو شیر نو دوڑا کے لگیا آ رہا ہے۔ جدو میرے قریب آیا نا تو میں ڈر گیا، گھبرا گیا، مینوں پسینے چھٹ گیا بھی یہ شیر میرے تے حملہ نہ ہو جائے۔ تو انہاں بزرگاں بھی ویکھ لیا بھی سادی اری گھبرا گئے نے، انہاں مینوں مخاطب ہو کے فرمایا سادیا تو ہم گردن از حکم داور مپیش کہ گردن مپیچے سے حکم تو ہیچ۔ فرمان لگے او سادیا ساری زندگی دے تجربات دا نچوڑے ہے کہ تو اپنی گردن مالک دے دروازے تے جھکا دے، اللہ اپنی مخلوق دیاں گردناں تیرے اگے جھکا دے گا۔ تو مالک دا ہو جا تے اللہ پاک پھر یہ شیر بڑی طاقت والا ہے تو بڑا جنگل دا بادشاہ شمار ہوتا ہے، جتھے اللہ دے ولی آ جاون نا اوتھے اندی بھی گردن سرے تسلیم خم ہو جاتا ہے۔ اے دنیا والے نے دسیا ہے کہ اللہ دے ولیاں نو اللہ پاک نے یہ طاقت عطا فرمائی ہے کہ تو ہم گردن از حکم داور ما پیش کہ گردن ما پیچے سے حکم تو ہیچ، تو او دے اگے اپنی گردن جھکا دے، اللہ پاک اپنی مخلوق دیاں گردناں تیرے اگے جھکا دے گا۔